پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیر دے رہنے والے 5 اگست 2019 وچ مودی دی طرف تے مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو ختم کرنے سے بعد تھی بھارتی ریاستی دہشت گردی دی نوئی لہر دا شکار ہو گئے ہیں۔ مودی کشمیری عوام دی جدوجہد آزادی دی آواز کو دبانے دے واسطے ہر طرح دا جبری حربہ استعمال کر رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں ہر دن دی بنیاد دے اتے قتل عام، اغوا، تشدد اور خواتین دی بے حرمتی دے واقعات ہو رہے ہیں۔ مودی سن اپنی شفاق فوج کو کشمیری عوام کو قتل پانچ بڑھانے اور گرفتار کرنے دے واسطے مکمل اختیارات دے رکھے ہیں۔ ظالم بھارت مقبوضہ جموں کشمیر وچ رٹائی دے نال بین الاقوامی قوانین دی خلاف ورزی کر کے ہندوتوا دے ایجنڈے کو نافذ کر رہا ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ ظلم و بربریت تے تمام ریکارڈ توڑ کے دین۔ شمالی کشمیر دے بہما کپواڑہ وچ ایک مسلح شخص سن سائر احمد خان نامی لڑکے کو فائرنگ کر کے شدید زخمی کر کے دایا۔ قابض انتظامیہ سن حال ہی وچ پھر ایک بار میر وائز عمر فاروق کو جامعہ مسجد جان تھے روکیا، جس دی انجمن اوقاف جامعہ مسجد سری نگر سن سخت الفاظ وچ مذمت کیتی ہے۔ انجمن اوقاف جامعہ مسجد سن حال ہی وچ میر وائز فاؤنڈیشن دے اشتراک تے مرکزی جامعہ مسجد سری نگر وچ سالانہ جبری کیلنڈر برائے سال 1444-45 ہجری بمطابق 2023 دا اجرا بھی عمل وچ آنیا۔ مقبوضہ جموں کشمیر وچ نیشنل کانفرنس دے رہنما عمر عبداللہ سن مقبوضہ اسمبلی انتخابات کرانے دے اتے مودی دی فسطائی بھارتی حکومت کو سخت تنقید دا نشانہ بنایا۔ جموں کشمیر وچ اسمبلی انتخابات 8 سال پہنا ہویا سے، لیکن اس کے بعد ادھر انتخابات نہیں کرائے گئے کیونکہ بی جے پی کو خوف ہے کہ انتخابات وچ اس کو بری طرح شکست دا سامنا کرنا پیسی۔ فاشسٹ مودی دی ہندوتوا پالیسیاں جنوبی ایشیا وچ امن دے واسطے سب دے بڑا خطرہ بن گیا ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر دی سخت صورتحال دے اتے اپنی مجرمانہ خاموشی ترک کرنی چاہیے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی بربریت دا سنجیدگی دے نال نوٹس کرنا چاہیے۔